السلام علیکم، کے حال ہے؟ ٹھیک ہو؟ تے اج دا آپاں ولاگ شروع کریندے پئے آں۔ تے ساڈا ولاگ اج دا ہوسی بھئی آہ جیہڑیاں پلیٹاں پئیاں نیں، انہاں نوں کیویں رکھیا جاندا تے کیویں باہر حفاظت تے پئیاں۔ تو آپاں ولاگ شروع کرنے آں اج۔ اج سوار دا دن ہے تے میں ڈیرے تے آیا تے موسم تھوڑا تھوڑا خراب ہویا کھلا سی۔ تے میں پچھیا کہ پلیٹاں دی حفاظت کیویں کیتی جاندی ہے بھائی، باہر پئیاں، ہنیر شیر، ہنیر آندا، تہانوں پتہ ہے۔ تے میں، تساں سمجھ رہے ہوسو بھائی، انہاں دے تاں سٹینڈ ہوندے نیں، سٹینڈ ہی او لگے کھلے، تہانوں وکھا دینے آں۔ اے آہ سٹینڈ ہے انہاں دے۔ تے فی الحال ساڈے سٹینڈ کینی، اساں ہک جگاڑ لایا ہویا پاکستان والا، جیہڑا پاکستان وچ جگاڑ لگدا۔ اساں انہاں نوں ایدوں آدوں کلے ٹھوکے ہن، کلے ٹھوک تے اے اودوں ہک کلا ٹھکو ہے انجے طرح، تے اتوں رسے مارے ہن، تلوں بانس رکھے ہن، بانس رکھ تے اگوں اٹاں رکھیاں ہوئیاں۔ تہانوں وکھا دینے۔ آہ ہک بانس پیا تے ہک آہ کلا تے آہ پچھلے انجے طرح بدھیاں ہوئیاں تے بالکل محفوظ پئیاں، نہ کوئی انہاں نوں ہنیر نال، نہ ہنیر نال اے اڈ سکدیاں تے نہ انہاں نوں کوئی نقصان پہنچا سکدا ہے۔ تے تھوڑے دناں تائیں اساں سٹینڈ ہی بنوا لینا۔ اوکھا جیہا جگاڑ دس دیواں سولر پلیٹاں دے واسطے نا۔ اے بھائی سٹینڈ ہی نہ ہوسی تے سوکھا جیہا جگاڑ، ہنیر توں بالکل محفوظ پئیاں رہسن پلیٹاں۔ آ ویکھ لیو، اساں اپنی بھنی تے رکھیاں ہوئیاں پلیٹاں۔ تے اے ہک ایڈوں کلا ٹھوکے ہویا، آ ویکھ لیو۔ اے آ، تے او رسی اتوں بدھی ہوئی، آدھی دے وچ رسا بدھے ہویا، تے آ مگروں بانس پین۔ اے بانساں دے اتے رکھ تے تلوں اٹاں رکھیاں ہوئیاں، اتے بانس رکھے ہوئے، بانساں نال جوڑ تے، تے انہاں نوں چنگا پکا بدھو ہویا۔ پکا بنھ تے، تے اے ہور کوئی نہیں، صرف 2.5 لکھ توں، 2 لکھ توں بچن واسطے صرف کم پاکستان والے آ جگاڑ لگو ہویا۔ ویکھ سکدے ہو تساں جگاڑ کیسا پاکستان لا رہیا۔ اے آ ویکھ لو۔ اتھوں تلے کنٹرولر رکھ دین چا آ۔ تے پلیٹاں اس ٹائم بالکل موسم خراب ہے تے ایں صحیح سلامت پئین ویکھ۔ گل اے ہے کہ بھائی آ مال چھٹا ودھ ہوندا ہے، بھائی اتے نہ چڑھ جاوے تے تھوڑی جہی حفاظت کرنی ہوندی ہے بس۔ تے دوآ سارا بالکل محفوظ پئین پلیٹاں۔ میں تہانوں انہاں نوں مگروں وکھا دینا۔ ساریاں ہی بالکل محفوظ پئین ترکڑیاں۔ اے آ ویکھو، چنگے ٹائٹ رسے لگے۔ ٹائٹ۔ انہاں ہنیر نال ہل ہی نہیں سکدی۔